قسم خدا جڑی حضور دی گل کردا ہے میں تھوڑا جہا پیچھے لے جاواں مکے دی سرزمین حضرت بلال حبشی غلاماں نال بندہ سلام کوئی نہیں لیندا غلاماں بندہ گھر کوئی نہیں آن دیندا غلاماں نال بندہ رشتہ کوئی نہیں کردا جس پانی نو غلاماں دا منہ لگ جانا سردارا او پانی کوئی نہ پینا جس گلی وچوں غلاماں لگ جانا چودھریوں اس گلی وچوں کوئی نہ لگنا مکے دی سرزمین کنڈ حضرت بلال دیا کوڑے کافراں دے ہاتھ تے اگ تے کھلار گیا حضور دے دیوانے نو مار رہے ہیں اینی کہ ڈھل لگی وقت بدلیا اوہی لمحات اوہی سرزمین ہے میرے نبی نے کعبے دی چھت تے کھلار چھڑیا تے کوڑے بندے ہکی دوجی نال گلاں کر رہے ہیں لائے ویکھو تے صحیح حبشی بلال نو کعبے تے کھلار چھڑیا نے ایتھے صدیق اکبر اذان دیندا تے چنگا لگدا فاروق اعظم اذان دیندا تے چنگا لگدا حبش دے غلام نو کعبے تے کھلار چھڑیا نے منافقین پوچھ رہے ہیں بلال خیر تیرے نال سلام کوئی نہ لیندا اج کعبے دی چھت تے کھڑو گیا ہے تے میرا وجدان دے دوویں ہاتھ کھڑے کر گیا سارے جہان نو بلال یہی درس دے رہا ہے بات جوان گئی ہے